غلاموں مینوں میرے حسین دا کربلا دا ٹبا یاد آیا ہے۔ میرے حسین کربلا دے ٹبیاں تے کدی علی اصغر لے کے جانا ہے، کدی علی اکبر ٹورنا ہے۔ اور میرے ویرو عرصہ شیخ چ وسنا لیو جندہ ایک پیرا ٹور جاوے ویڑے ویلے ہو جاندے نے۔ تے جے سیدہ زینب پاک دے 9 پیراواں دے سر لے گئے، میزے دی نوک تے چڑھ گئے، اس بین دا کیڈا اس لائے ادھی رات دا ویلا ہے 10ویں محرم دی رات دوویں بین بیرا ایک خیمے وچ آ کے بہ رہے جویں حسین خیمے وچ سیدہ زینب دے خیمے وچ آیا ہے۔ جوڑی پتراں دی ستی پئی ہے، اونوں محمد ستے پئے نے۔ میرے مولا حسین خاموشی دے نال خیمے وچ آ گئے۔ زینب آندی ہے ویرا انج لگدا ہے جویں آخری وار ویرا بہن نوں ملن آیا ہے۔ فرمایا میری بہن بڑیاں اوکھیاں منزلاں ہونیاں نہیں، بڑے اوکھے ویلے آ جانے نہیں۔ تیرے سامنے اکبر دا سر بھی لے جانا ہی، تیرے سامنے اونوں محمد دے سر بھی لے جانے نہیں، تیرے سامنے عباس تے بازو بھی کٹے جانے نہیں۔ میری بہن ڈول نہ جاویں، ویلا بڑا اوکھا ہونا ہی۔ مینوں پتہ ہے بہناں کولوں صبر نہیں ہوندے بھراواں دیاں لاشاں ویکھ کے۔ جدوں میرے حسین نے اپنی بہن دے سر تے ہاتھ رکھیا، بہن دیاں ہنجو ڈول گئیاں، ڈیکر نکل گئی۔ فرمایا ویرا انج لگدا ہے جویں آخری وار پیار دیون آیا ہے۔ میرے ویرو کیویں بیان کرا، ایک ایک کر کے ٹر گئے سارے۔ ہونے آئی حسین دی واری، بہن آکھے دیر نہ لاویں تیری کلی بہن بیچاری۔ میرے ویرو بڑا منظر اوکھا بھراواں نوں ودیا کرنا۔ استاد جی کچھ دن پہلے میں منڈی باؤدین دے علاقے چ گیا، میں ڈٹھا ہے ایک بہن دا ویر دنیا تو ٹر گیا ہے، باہروں دی لاش آئی یوکے وچ راندا آئی، بہن کمبلی ہو گئی ہے۔ میں بھی بچی دے سر تے ہاتھ رکھیا، آندے نے جدوں بھرا دی لاش صندوق وچ نظر پئی ہے بہن دی، بہن کمبلی ہو گئی ہے۔ او میرے ویرو میری فوراً نظر 61 ہجری وچ کربلا والے حسین تے جا پئی۔ میں کیا ایک بہن بھرا دی لاش ویکھ کے کمبلی ہو گئی ہے، تے جیڑی عباس دے کٹے بازو ویندی رہی ہے، جیڑی حسین دے پترا علی اصغر تے علی اکبر دے لاشیاں دے گھوڑے دوڑ دی ویندی رہی ہے۔ جگ تے بڑی دکھی پتر ہون گے، پر مولا حسین دے پتر امام سجاد ورگا دکھی جگ تے کوئی نہیں آنا۔ بڑے جگ تے پتر دکھی آن گے، بڑیاں تیاں دکھی آن گیاں، پر میرے لاجپال حسین دی سکینہ ورگی دکھی کوئی نہیں آنی۔ جڑی بابل دا انج پلہ بچو پھڑ کے پیان دیئے بابلا انج پیا لگدا ہے جویں موڑ کوئی نہیں آنا۔ ایک واری رج کے مینوں اپنا چہرہ وکھا۔ میرے ویرو تیاں نو بڑے بابلاں تھے ناز ہوندے جے۔ اج عرصہ شیخ چ بیٹھ کے میرے نبی دے نواسیاں دا ذکر سننے والے ہو۔ میرا مولا حسین ٹرن لگا ہے، سیدہ شہر بانو مولا حسین اگے ہاتھ بن لے لے، رو کے آندی ہے شہزادیا ایک گل دسی جا، جدوں دھیاں اجڑ جان پیکیاں تے ٹر جاندیاں نے، میرا پیکا ویڑا بھی کوئی نہیں۔ جدوں سواگ اجڑ جائے پترا نال دھیاں دل لا لیندیاں نے، ماواں پترا نال دل لا لیندیاں نے۔ میرا اصغر بھی ٹر چلے آئے، میرا اکبر بھی ٹر گیا ہے، میرا پیکا ویڑا بھی کوئی نہیں۔ مدینے جاواں گی گھر ویلایو سی، کیڈا منظر اوکھایو سی۔ آقا دسو تے صحیح نہ لوکاں دیاں جدوں اجڑن دھیاں ٹر جاندیاں نے او پیکے، میں اجڑی کس پاسے جاواں، میرے سورے رہنا پیکے۔ میرے ویرو میرا حسین ٹر پہ آئے،
سیدہ سکینہ ہاتھ جوڑ لے بابلا مینوں کلیاں چھڑ کے نہ جاوی میں اکبر دی لاش تے جانی ہاں میرا ویر اکبر بھی نہیں بولدا میرا ویر اصغر بھی نہیں بولدا بابلا میرے ویر چھڑ گئے شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا اتھو لینا آخرکار میرے ویرو المختصر ٹائم اجازت نہیں دینا میرے مولا حسین نے سارے انوال بدایا کھیا ایو ڈیگر دا ویلا ڈھڑیا کھڑا ہے جدوں میرا حسین ہی گتر لاشے چاچا تھک گیا ہے وہ ایک پتر چانا پہ جائے پیوان دے لگ ٹوٹ جاندے لیں 40 بندے پانی پیوین تے گندے نے پانی پیلا دل گھٹ گیا ہے جنہیں اصغر دی لاش تو گزر کے جانا آیا اکبر دی لاش تو گزر کے گیا ہے اسی اونو محمد دی لاشاں تو گزر کے گیا ہے اسی کیڑا منظر اوکھا ہے اسی انشاءاللہ بچھڑن نہ ویر کسے دے نہ ہون نمانیاں بہنا ہر سشے کے چونا لیو میرے ویر یاسین بھائی نے کو کارے دی دعوت آنا لیو جتنے میرے مولا حسین دے درد چائے بیٹھے ہو شالا غم حسین تو گراوا دنیا دا رب کوئی غم نہ دے وے میرے ویرو ادھی رات دا ویلا ہے میرے مولا حسین شہید ہو گئے میں زیادہ طوالت نہیں جانا بڑے سونے انداز نال میرا حسین نانے دے دین تو قربان ہو جائے بے ایمان آیا ہے آکھیا حسین یزید دی بیعت کر لیں دیوں تیرا آجے باغ نہ اجڑدا فرمایا نانے میں پالے یہ جدا یار دعا چے یا کہ اللہم آت الحسین صبرا و عجرا بے ایمانہ تانا ماریا تیرے بچے کس گئے بھانجے کس گئے آپ نے فرمایا او جانے بس کو شرط آئی او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھامیں جھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے حضرات میرے مولا حسین سر سجدے وچے میرے مولا حسین دس رہنے اوے میرے پیار دے جھوٹے دعوے کرنا لے ہو میں ڈیگر دی نماز کلی پڑھ کے دس نہیں آواں میرے بابے علی واسطے کلی ڈیگر واسطے سورج پشانٹے آئے میں حسین بھی ڈیگر کلی پڑھ کے دس نہیں آواں جڑا ساڑی ہوب رکھے گا او تیران دے سائے وچ بھی ہویا نہ نماز چھوڑے گا نہ قرآن چھوڑے گا حضرات میرے حسین مولا پاک آپ دے گردن تے بڑا ڈاڈا کھنجر ماریا تن نلو جدا ہو گیا انا للہ و انا الیہ راجعون فتح دے نگارے بج گئے بے ایمانہ فتح بنانی شروع کر دیتی اللہ کو اکبر کبیرہ سر مولا حسین دا کٹیا گیا کٹ کے لے گئے اگلا میرے ویر منظر بڑا اوکھا ہے ادھی رات ویلے سیدہ زینب خیمے وچوں نکلیاں نے امام سجاد نو صد ماری وے پترا ایک واری میرے نالا میں آخری بار بھیرا حسین نو ملے آواں بھین بھیرا دی لاش تے گئی ہے تے آندھی یہ دوچ نہ دیوی میرے امبڑی جایا تے بھین تیری مجبورے کتھو لے آواں کفن میں تیرا آج شہر مدینہ دور ہے جائے میں ہندی شہر مدینے تے تیری آپ میں قبر بناؤں دی لوکی تے قبران تے روڑ سٹے دے میں پھلنا دی چادر پہ دی رات پئی تے طریقی چھائی تے جدو سو گئی کل خدائی نکل کے خیمے وچوں زینب ہر پاسے نظر دوڑائی آدم زاد نہ ڈٹھا کوئی تے دوڑی لاشاں دے والے آئی
آدم لاش حسین تے ڈگ پئی تے آکھے کیوں چھڈ گئے میرا بھائی ادھی رات ویلے جدوں سیدہ زینب پاک اپنے ویر نو ملن ٹریے آواز دیتی ہے سکینہ آواز کوئی نہیں آئی لبدیاں سیدہ سکینہ نو تلاش کردیاں ویکھیا اے رات دی تاریکی وچ حسین دے پیراں وچ سکینہ ستی پئی ہے میری مولا حسین دی دھی نے بہن لے انج سیدہ سکینہ نو سینے لا لیا ہے فرمایا دھیے تینوں پتہ تیرے بابل حسین دا سر نال کوئی نہیں فرمایا دھیے آ چلیے سیدہ سکینہ نے نکے نکے ہاتھ بن لے لگی تھی پھپھی اماں رج کے ویر ویکھ لا وڈے ویڑے تینوں ویر نہیں لبنا مینوں ابا نہیں لبنا حضرات وڈے ویڑے دل چڑھ گیا بڑی ڈاڈی کرب دی رات علی دی دھیاں تے گزری مولا علی دے نواں تے گزری 18 جی آل رسول دے شہید ہوئے پے نے 53 جی میرے لاجپال نبی دے صحابہ دی اولاد شہید حسین دے قدمہ تو ہوئی پئیے وڈے ویڑے دل چڑھیا بے ایمانہ نے سارے سر کٹ لے نیزیاں دی نوک تے ٹنگ لے ایک بے ایمان میرے حسین بادشاہ دے لال امام سجاد کو لایا آندہ ہے سجاد تیرا پیو بیعت کر لیندا آج منظر نہ ویکھنا پوندا حیدری خون رگاں وچ مولا علی دے لال نے پوترے نے امام سجاد نے حسین دے لال فرمایا تو کہنا کی چانا لے کیا یزید جت گیا حسین ہر گیا فتح یزید دی ہو گئی میرے مولا حسین دے لال نے اپنے بابے دے سر والے اشارہ کیتا او بے ایمانہ کربلا دے میدان وچ جاتی مار لا جڑے ہر جاندے نے او ڈگ جاندے نے میرے بابے حسین دا سر اجے بھی ساریاں تو اچھا نیزے دی نوک تے قرآن پہ پڑھدا فرمایا کربلا وچ جاتی مار لا کربلا دے تپدیاں ٹبیاں تے آج بھی میرے بابے حسین دا سر ساریاں تو اچھا قرآن پہ پڑھدا ہے پھر کیوں نہ کھاں حسین ایسا عظیم کاری ہے بن بدن کے قرآن جاری ہے بن بدن کے قرآن جاری ہے اور دیکھ اکبر حسین کہنے لگے نانا تیری تصویر تجھ پہ واری ہے بل بدل کے قرآن جاری ہے میرے ویرو میرے مولا حسین نے سارا خاندان سپرد خدا کرنے تو بعد کسے فرد نے آج تک کہ نہیں لکھیا کہ میرے مولا حسین فرمایا ہوئے بچلو میں لے چلو میں یزید دی بیعت کرنا نہیں فرمایا باطل دے ہاتھ حق دا ہاتھ نہیں آ سکدا میرے مولا حسین نے سونے انداز نال بارگاہ چ اپنے بچے دیتے مال دیتا سارا کچھ قربان کر کے آکھیا نانا ویکھ لا میں مدینیوں کچاوے بھر کے لے کے آیا آج کربلا والجھاتی مارلا میں ایک بھی نہیں رکھیا تیری دعا دا مل پا چھڑے اللہم آت الحسین صبرم و عجرا اللہ اکبر کبیر حضرات میرے مولا حسین سارا کنبہ کو آکے اللہ دی بارگاہ وچ سرخ روئے ہو گئے لے میرے مولا حسین بادشاہ دا سر کٹیا گیا لینا وچ سر لگ گئے جدو میرا ویر جدو لاجپال حسین دا سر انور سب تو اگے نیزے تے انج نیزے دی انی دے وچ
ٹنگ کے اے نرگٹ جیڑی ہڈی ہے اے ہڈی دے کولوں میرے مولا حسین دا سر کٹیا گیا ہے انج مولا حسین دا نیزا انج نرگٹ دے وچ پسا کے جویں کوئی چیز زمین وچ گڈی جاندی ہے انج اوتھے گڈیا نیزا جتھے نانا محمد نبیاں دا سردار چمدایا میرے لاجپال حسین دا سر ساریاں تو اکے نیزے دی نوک تے وے جدوں سیدہ سکینہ کچاوے وچ بہن لگیاں دوڑ کے علی اصغر دی لاش تے ڈگ پئیاں سیدہ زینب سینے نال لایا فرمایا تیے آجا رب دی رضا من لئیے اور میرا ویر پینا کڑو پرا جدا بڑے اوکھے ہوندے نی او علی دی دھی کڈیاں وڈیاں صبراں والی ہے جڑی عباس دے کٹے بازواں دے کولوں گزر رہی ہے لاش تے ریت دیاں ڈھیریاں بنیاں پئیاں لے مولا حسین دی لاش رلی پئی ہے 82 تیر میرے مولا حسین دے سینے وچ پبست ہوئے ہوئے نے راوی لکھدا ہے ایک بھی تیر حسین دی کنڈ تے نہیں لگا اس گل دی دلیل حیدر کرار علی دا شیرا میرے مولا حسین سینے تے برچیاں کھا دیاں ایک کوئی گل آئی تیری آن رہ جائے تیری شان رہ جائے لٹی جائے پمیں جھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے بس میرا ویر اتھے میرے لاجپال علی دی تھی ساریاں لاشاں دے کولوں گزر دی جا رہی ہے تیاں دی جا رہی ہے اللہ حافظ میرے ویرات بین تیری اج مجبور کتھو لے آواں کفن میں تیرا اج شہر مدینہ دور میرے ویروں کو جرسا پہلے میں ایک ہاسپٹل وچ گیا میں بھرات بہن دی گل دساں ایک بہن میں دعا واسطے گیا کسے مریض دا پتہ لین گیا جیڑے مڑ دکھی ہوندے نے وہ اپنے دکھ پھولدے نے استاد جی ایک بہن آ گئی آندی ہے قاری صاحب اللہ میری جان لے لے میرے ویر نو کچھ نہ ہوئے انشاءاللہ مرن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا پکا ڈلا پنڈ دا نائے منڈی ڈاباں دے نالے ستاں بہناں دا ایک برائی ٹر گیا جدوں جنازہ چاون لگے بہناں بیہوش ہو گئیاں کوئی کسے نو پانی پلا رہا ہے کوئی کسے بہن نو ہوش دیوا رہا ہے اور جدوں میں انج دے منظر تے جا کے پڑھنا اللہ جاندا ہے مینوں کربلا والے حسین دی بہن سیدہ زینب دا سامنے وقت آ جاندا ہے ایک بیرا ٹرے بینا کملیاں ہو جاندیاں لے جندے 9 بیرا کربل دے ٹبیاں تے تسے کوس گئے بس آ کر دے آکھاں گا اے سرزمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتے ستے گوئے سبنا شہیدانو سلام جس دے وچ زینب رہی جس دے وچ زینب رہی ویران واجاں مار دی سے اتھرو ڈول دی شام غریبانو سلام اور جس دے وچ تیر کھا کے معصوم اصغر لیٹیا اوس جھولا جھولان دی سیدہ سکینہ نو سلام اے
سرزمین کربلا تیرے نصیبانوں سلام تیرے اتے ستے ہوئے سبنا شہیدان میرے ویرو میرے مولا حسین نہ ڈولے نہ لچک کھا دیے فرمایا حسین ایک کوئی گل لے کے آیا ہے این میرے مولا حسین نے بڑی گل میں پچیدگی والی چوٹی دی دسن لگا آخری جملہ ہے این میرے مولا حسین نے میدان کربلا وچ این فوجیاں لشکراں دے سامنے ناں دے سامنے تروڑے مودے کیتے خطاں دے فرمایا تواڈے نہیں خط اے تساں نہیں کلے 40,000 بندے امیر مسلم دے ہاتھ تے بیعت نہیں کیتی ایک گل دا پتہ نہیں پیا لگدا 18 سال ہو گئے نے استاد جی منبر تے بیان کردیاں سیالوی صاحب خط گلن والے کدے گئے آئے 40,000 جو امیر مسلم دی ہاتھ تے بیعت پیا کردا ہے ہر شیعہ سنی ذاکر ایک مولوی بیان پہ کر دیں 40,000 خط 26,000 خط 16,000 خط تسی سارے ہی پیچھے چاٹا ہو 10,000 ہی لے لو خط باڑے نہ کرو وہ آئے کیڑے سارے مولا علی دے مرید آئے کوفے وچ آئے کون مولا علی تے امام حسن دے تصور بچیا کدوں پوچھی کسے ذاکر کو پوچھیا ہے مینوں بھی دسیا ہے کوئی ونڈ لب جاوے تے دسیا ہے مینوں بھی وہ ہائے کون مولا علی دے مرید کوفے وچ کون رہن مولا علی رہن اور مولا علی نے فرمایا پتر حسن حسین کوفے والے تو بچ کر ویا انہاں دی شرطوں کوفی لا یوفی انہاں چ وفا والی گل کوئی نہیں او سجناؤ 10,000 وچوں کوئی 1000 ایک بندہ ہی آندا دی اٹا بھی یزید ترکڑا چبل دی چبل ہے اسی انہوں کی کریے اس خبیث نے اگر غلطی کی تھی یہ تسی تے مولا حسین دے منن والے ہاں مولا حسین دے اگے کو 1000 ایک تے حسین دا مرید مردا نا ایک بھی نے نیڑے لگیا بے وفا لوگ نکلے مولا علی دے مرید مولا حسن دے مرید ایک بھی اگے نہ کسیا جڑے کسے آئے 17 صحابی رسول آنی باقی صحابہ دی اولاد ہے جڑے حسین دے اگے حسین دے نال مدینیوں چل کے آ گیا ہے انہاں میرے مولا حسین دے سامنے جانا واریاں اگر حسین جنگ دے ارادے نال اوندے خدا دی قسمیں صحابہ اپنی اولاد بھی لے کے میرے مصطفیٰ دے نواسے حسین دے اگے آ کے لڑ دے کوئی شک نہیں اللہ پاک سانو ذکر حسین دا صدقہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ 2 لاکھ روپیہ درہم تحفے حضرت امام حسن تے حسین نو گھل دے رہے جدوں اوندے آئے اپنا منبر چھڈ کے حسن تے حسین نو منبر تے بہندے آئے اور دسدے آئے آئے حسن تے حسین جنہاں نو ناڈا موڈھیاں تے چا کے اتنے بٹھادا صحابہ دی آڑ اچ خدا دا نواستا ہے آل رسول دی محبت دی آڑ اچ کسے صحابی رسول نو برا نہ کھیا ہے صحابہ آج بھی زندہ باد نے کل بھی زندہ باد نے صحابہ دی اولاد حسین دی اولاد تے قربان ہوئی اللہ اپنے حبیب دے صدقے